پیا ہے جنہاں دے نام وجدے پے نے انہاں دے نام صرف محمد مصطفیٰ دے پیار اور آپ دی غلامی تو وجدے پے. ایک بادشاہ سی یمن دا جس کا نام سی تجھے اکثر سنیا ہونا ہے تبہ حمیری. وہ حضور دے آن تو تقریباً 100 سال پہلے بڑا عرصہ پہلے وہ دورے تے نکلیا 12,000 انہاں نال عالم حکیم خطباء شعراء جس طرح بادشاہ دا پرانا دور ہوندا سی اس نے سارے اپنے نال لے لکھاں دے حساب نال گھوڑیاں تے فوجاں لکھاں دے حساب نال پیدل فوجاں وہ اپنا روب اور اپنا دبدبا وکھان واسطے نکلے سی. جس طرح تسی آندے نا بھی چڑی تے آئے وہ چڑی تے نکلے بھی اسی جا کے اپنی رعایا نو اپنے بندیاں نو دسیے کہ تواڈے بادشاہ کول کتنا ٹل ہے. اس عرشے چاہی چاہ کی عمر پنڈ پنڈ گلیاں چو جتوں لنگ دیا بندے آکھن بھی بادشاہ بڑے ٹل والا ہے بادشاہ بڑے ٹل والا ہے. بندے انہاں دی فوجاں ویکھن آن جتھے بادشاہ رکے اوتھے سارا علاقہ اکٹھا ہوئے انہاں ویکھے. او جدوں مکے چ آیا نا گل سمجھ نہیں ہے وہی ہوندی لیکن جڑا بندہ سمجھے اس نو گل دا نفع بھی ہوندا ہے فائدہ بھی ہوندا ہے اور پھر اس نو گل یاد بھی ہو جاندی ہے جڑا بندہ دھیان نال سنے کہ گل کی ہے. تے اس قوم نو اکثر انہاں چیزاں تو ہٹا کے تے ہن بس ڈرامہ بازی طرف لا دیتا گیا لیکن اللہ تعالی ہدایت دے اللہ تعالی اس قوم نو محمد مصطفیٰ دے دین دی سمجھ عطا فرمائے. ٹھیک ہے جدوں مکے آیا نا تے مکے دے بندے نکل کے ویکھن کوئی نہ گیا اور جدوں دوسرے پنڈاں کول رکدا سی نا تے دوسرے پنڈاں والے سارے ویکھن اوندے ہیں. جدوں مکے آیا نا تو مکے والے ویکھن نہیں آئے. اس مڑ پوچھا بھی یہی پنڈ والے کون نے جڑے مینوں ویکھن نہیں آئے جڑے مینوں سلامی نہیں کرنا مینوں ملن نہیں آئے کون نے. تو انہاں کہیا اس پنڈ دا نام مکہ ہے ایتھے ایک خانہ کعبہ ہے جس نو آندے نے اللہ دا گھر ہے وہ اندے کول جاندے نے وہ کسی اور کول جاندے ہی کوئی نہیں. وہ کعبے کول جاندے نے جے مسئلہ بننے وہ کسی اور کول جاندے ہی کوئی نہیں تے وہ تیرے کول آئے کوئی نہیں. انہیں دل چ اس خیال آیا کہ میں اس گھر نو ہی پٹ چڑھنا ہے جڑا بندیاں نو میرے نیڑے نہیں آن دینا. اندی نیت آئی جدو اس نے نیت کی تھی کہ میں کعبہ پٹ دینا ہے اتھے تاکہ لوگاں دا یہ سسٹم ختم ہو اندے منہ چو تے نک چو تے کنا چنا جس طرح زخم دی چو پیپ نہیں نکل دی زخم پک جائے تو گند نکلدا ہے اندے منہ چو زبان چو کنا چو نک چو گند نکلنا شروع ہو گیا. اندے نال ڈھیر سارے حکیم ہیں وہ سارے حکیم جڑے نے وہ بھی کٹھے وہ سارے علاج کرن کدی کوئی دوائی دین کدی کوئی دوائی دین تے بدبو اتنی آوے کہ بندے کول بہ نہ سکے. وہ بڑا پریشان بھی ہے من ہویا کی اوندا ایک حکیم سی تے جڑا کچھ اللہ والا سی او جدو آیا نا اندے نیڑے او سنا کیا کیا بھی بادشاہ بیماری آسمانی ہے تو علاج زمینی کردا پیا. بیماری اے اتو آئی ہوئی ہے تے علاج ایتھے نہیں ہونا ہے تو اتو ہی ہونا ہے. بیماری دیاں بھی قسماں ہوندیاں نے ایندہ بندیاں کو نہیں پتا ہر بیماری زمینی نہیں ہوندی کچھ بختی اتو بھی تواڈے تے لاندی ہے تواڈے عملاں دی وجہ تو ساڈے عملاں دی وجہ دعا کیتا کرو اللہ سونیا سانو اپنی آزمائش تو بچا کے رکھی. اس بادشاہ تے جدو بیماری لگی ان حکیم آکھیا بھی سونیا یہ زمینی بیماری نہیں یہ بیماری آسمانی ہے تے جے کچھ گڑبڑ کیتی ہے جے کوئی گل کیتی ہے تے اون دے کول معافی مانگ معافی تاں دینی ہے. اس ویلے سوچیا ہوتا کہ او ہو کہ اللہ سونیا میری توبہ اس نے توبہ کیتی تے اللہ نے ان دے زخم ان بیماریاں اوویں ہی ٹھیک کر چھڑی. مواہب اللدنیہ ایک کتاب اندر موجود ہے دوسری کتاب مدارج النبوہ جن وچ میں تھانوں دس رہا یہ گلاں لکھیاں اور بڑا مشہور واقعہ ہے توبہ میری تے اس پھر جدو دعا کیتی مولا میری معافی دے وہ ٹھیک ہو گیا. وہ بڑا مکے ویکھن آیا کعبے ویکھن مکے آیا جدو مکے چ آیا تے اس نے بڑا ویکھیا اس نے کہا اللہ آ کمرہ ہے جس کمرے سے وجہ تو میرے تے اتنا عذاب آیا جڑے گئے نے نا انہاں پتہ جڑے نہیں گئے میں دس چھڑنا بندیاں دے نے جی مدینے گئے بڑا ٹھٹ ہوندا ہے ایمان نال دی مکے بھی بڑا ٹھٹ ہوندا ہے. جس اللہ دا گھر دسدا ہے نا ایک باری دل ہل جاندا ہے جے میں صحیح گل دسدا پیا جس اللہ دا گھر دسدا ہے نا کعبہ پر نظر پوے تے بندہ ہل جاندا ہے بندے دا پتر ہو گیا اور جڑا نہیں ہو تے ادھر کعبے وچ بھی آ کے کمینہ ہوندا
میں اتھے چوری کردہ ویکھیا بندہ، اتھے کعبے دے وچ طواف کردیاں جیباں کٹدے ویکھے۔ غلط بندے ہر تھاں تے ہون گے، چنگے بندے بھی ہر تھاں تے ہون گے۔ اور جس لئے کعبے تے پہلی نظر پوندی ہے نا، اجے بندہ بڑا دور ہوندا ہے، تے جس لئے پہلی نظر پوندی ہے نا، ایک بار اندر ہل جاندا ہے جے بندہ مومن ہوئے بھی یہ میرے اللہ دا گھر ہے، تو نکا جا کمرہ کو نہیں، بڑا بڑا سارا کمرہ ہے۔ جو آیا نا تو اس ویکھیا، اس آکھیا اے وہ اللہ دا گھر ہے، اس آکھیا اندے تے غلاف چڑھ، اس ریشم دا غلاف بنوا کے اس کعبے دے اوتے چڑھایا۔ تو دا کیا ہر پنڈ دا بندہ آوے، ہر بندن بلا کے پیسے بھی دیتے تے 7 سوٹ بھی دیتے، اور وہ بھی ریشم دا کیا تہاڈا تحفہ ہے کس تو تسی اس پنڈ دے وچ رہندے ہو۔ دوانے کی گل دی سمجھ شاید آ جائے۔ پنڈاں دا بھی بڑا فرق ہوندا ہے تے نال رہن دا بھی ڈھیر سارا فرق ہوندا ہے۔ آ جڑے آندے نا سارے برابر نے، سارے برابر نہیں ہوندے، جڑے نال ہوندے نے او ہور ہوندے نے، جڑے دور ہوندے نے او ہور ہوندے نے۔ فرق ہوندا ہے محبتاں دا۔ او دا کیا دون 7 سوٹ بھی دتے نے، 7 ہر بندے تے پیسے بھی جے تسی اس پنڈ وچ رہندے۔ اوتھوں مڑ دورہ کر لیا، او مڑ مدینے گیا۔ کتے گیا؟ مدینے۔ جدوں مدینے گیا نا تے اون دے نال جڑے عالم آئے سن، انہاں دے مسلک دے، انہاں دے مذہب دے، انہاں جدوں مدینے دی مٹی ویکھی نا تے اوتھوں دیاں روڑیاں ویکھیاں تے اوتھوں درخت ویکھے، انہاں کیا بادشاہ سلامت تھانے گل دساں؟ انہاں کیا دسو؟ انہاں کیا جی تیرے ہو کے تینوں پیانیاں ایس پنڈ وچ آخری نبی نے آنا ہے۔ ایس پنڈ وچ جڑا اسی کتاباں وچ پڑھیا نا، اپنی کتاباں پرانیاں وچ بھی اس پنڈ وچ نبی نے آنا ہے۔ اونی مٹی انج دی ہونی ہے، اونیاں کنکریاں انج دی ہونیاں نے، اون دے روڈ انج دے ہونے نے، اون دے رخ انج دے ہونے نے، او شرطاں ساریاں اس پنڈ دے اوتے فٹ ہوندیاں۔ ایس پنڈ وچ اس آخری نبی نے آنا ہے۔ اس لیے اس بادشاہ نے پوچھا کتنا عرصہ ہونا ہے، کس لیے آنا ہی نہیں؟ انہاں کہ یہ نہیں پتہ کس لیے آنا ہی نہیں، پر آنا ہے اس پنڈ وچ۔ اس دا کیا ہن میں تے جانا ہے تو پتہ نہیں میں زندہ رہنا ہے یا نہیں۔ اس اپنے نال دیاں مولویاں نے آکھیا جڑے اون دے عالم ہے، انہاں کہا تسی ایتھے رہو۔ انہاں واسطے اس نے 1400 گھر بنائے، 1300 یا 1400 کتابیں چاہندا ہے، گھر بنائے۔ تسی گل ہن ایویں لائٹلی سمجھ رہے ہو، لیکن تسی کدی سمجھو بھی ایک بندہ ایک بندے دے ویکھن واسطے 1400 گھر بنائندا پیا۔ 1300 یا 1400 گھر بنائے، گھر بنا کے سارے مولیاں نے کہا تسی ایتھے رہنا ہے، میں تانوں خط لکھ کے دینا ہے، جدوں او محمد عربی آوے گا نا تسی انہاں نوں میرا خط پیش کرنا ہے۔ میں رستے چاہندا ہے گل پڑھدا پیا، جدوں میں جملے پڑھے نا بھی وہی آندا ہے کہ میرا خط انہاں نے دیویا جی، مین بڑی درد ہوئی سی دل وچ۔ میرا جملہ چند بندے سمجھن گے، سارے نہیں سمجھن گے، مین بڑی درد ہوئی کہ یار وہ بندے کڈے وقت والے ہیں جڑے حضور نو خط لکھ دے آئے۔ جس نو محبت ہوئے انہوں پتا ہوندا ہے یار میسج کرے تو کتنا سکون ہوندا۔ بندہ بڑا پریشان ہوئے یار ایک باری چاکی آئی میس جو تو بندہ آندا ہے ہنوں کوئی دکھ نہیں، ہن تو سارے ختم ہو گئے۔ وہ کڈے لوگ وقت والے ہیں جڑے حضور نو بہ کے خط لکھ دے پے۔ اس مڑ خط لکھیا، اس آکھیا کسے نہ کھاتے دا تبا حمیری۔ یہ میں جو جملے اردو دے میں پنجابی دس رہی، اس آکھیا بھی انتہائی کم ترین بندہ، مطلب بھی جڑا کسے کھاتے دا نہیں، او تبا حمیری محمد مصطفیٰ نو خط لکھدا پیا، جڑے کائنات دی ہر شے دے مالک نے، اونے جملے نے میں تانوں خط لکھدا پیا۔ سنیا میں تواڈے کول اپڑ نہیں سکیا، میرا زمانہ اور ہے تواڈا زمانہ اور ہے، لیکن میں لکھ کے دیندا پیا میں تواڈا سب تو پہلا مرید ہاں۔ سونیا میں تانوں ویکھ نہیں سکیا، تسی پتہ نہیں کیویں دے ہونے ہو، تواڈا پتہ نہیں حلیہ کیویں دا ہوے گا، لیکن ہونا سب تو سونا ہے۔ سونیا میں توبہ ہو میری تواڈے تے ایمان بھی لیاوندا پیا، تواڈا کلمہ بھی پڑھدا پیا، اور میں تواڈے مریداں دے اندر شامل ہون دا شرف بھی حاصل کردا پیا۔ اسے خط لکھیا تے دتا اپنے عالماں نوں، او دا کیا خط رکھیا جے کول تے جس لے حضور آਉਣਾ نا انہاں نوں دینا ہے، تے جے تواڈے ہوندیاں نہ آਉਣ تساں کو اپنی نسل نوں دینا ہے، او اپنی نسل نوں دین، اے خط حضور تک پڑھنا ہے تواڈی ذمہ داری۔ او دن مدینے دے اندر آبادی بدن لگ پئی، او سارے اوتھے آباد ہو گئے، آبادی آہستہ آہستہ ودی گئی، وقت گزریا، او بادشاہ مر گیا، او جو 100 سال لگا تو کتنا عرصہ ہوندا ہے، 4-5 نسلاں لگ جاندیاں، کتنیاں 4 نسلاں دا لفظ اوتھے لکھیا ہے کہ 4 نسلاں انہاں دی گزر گئیاں جڑے اوتھے عالم رہے سن۔ چوتھی نسل وچ جدوں ٹرے نا تے اس نسل دا ایک عالم دین سی جس دا نام سی حضرت ابو ایوب انصاری۔ ابو ایوب انصاری انہاں غلام سی جس دا نام سی ابو لیلا۔ کیا نام سی؟ ابو لیلا۔ اس نے وہ خط اون دے کول رکھوائے اسی،
کہ رکھنا تو ہے، یہ تیری کلی ڈیوٹی ہے کہ تو صرف اس خط دی راکھی کرنی، تو میرا غلام ہے تو اس خط دی راکھی کرنے رہنا۔ وقت گزریا، حضور مکے تشریف لے آئے، مکے تو جدو مدینے آئے تو جدو حضور مدینے وڑن لگے نا، جملے نوٹ کرنے، جدو حضور مدینے وڑن لگے نے، آپ دے نال جڑا آپ دا صحابی سی نا، اور اس دا نام سی بریدہ اسلمی۔ کیا نام سی؟ بریدہ اسلمی۔ جس طرح تسی لکھ دو نا سرگانا را کھرل، اے اسلمی قبیلہ اسلم دا سی، بریدہ اسلمی یعنی اسلم خاندان دا بریدہ، اور بریدہ دا مطلب بندہ ہے ٹھنڈا۔ بریدہ کس نو کہندے نے؟ ٹھنڈے تو۔ اسلم دا مطلب ہے سلامتی آ۔ وہ حضور نو مگرو پھڑن آیا سی، جڑا کافراں اعلان کیتا جڑا پھڑ کے لاوے اس نو انعام دیواں گے۔ جدو حضور دے نیڑے آیا نا تو زمین کے اندر دھنس گیا، پھر نکلیا۔ حضور پوچھا تیرا نام کی گئے؟ اس نے کہا میرا نام بریدہ اسلمی ہے۔ سرکار فرمایا مڑ تو ظلم نہیں کر سکتا۔ اے مسئلہ ہے جڑا بندہ سمجھ جاوے۔ انہاں کہا تو ظلم کر سکتا نہیں۔ انہاں کہا جی کیوں؟ انہاں کہا تیرا نام دا مطلب ہے کہ تو ٹھنڈ والا ہے۔ ناواں دا بندے تے بڑا اثر ہوندا ہے، اس واسطے نا جڑے نے سونے بنا کے رکھیا کر، ٹھیک ہے؟ اچھا او نال جدو حضور مدینے دی باؤنڈری تے گئے نا تے بریدہ فرمانا سونیا جے کوئی جھنڈا ہوندا نا، آ جڑے آندے نے جھنڈے کتوں کڈے، جے انہاں نے کہا آؤ تانوں بکھاواں گے کتوں کڈے تے دہاڑیاں کتاباں دے وچوں وکھاواں گے۔ میں دیوبندیاں بھی پیانا تے اہل حدیثاں بھی پیانا، جڑا دون گل کرے نا بھی یہ جھنڈا کتے لکھیا ہے، میں دساں گا تہاڈی ہر کتاب دے وچ لکھیا ہے۔ گلاں کردے نے ایویں دنیا تنگ کردے رہندے، او لڑنے تے کتے گل تے لڑے ہی کیڑے پیار دے اوتے لڑدی جائے بلا۔ تے جڑا جھنڈے دا رولا پیدا پہلے اپنے جھنڈیاں دے ثبوت وکھاوے، جڑے تسی کڈ دیو کتے لکھے ہوئے۔ اے جھنڈا اے محبت دی نشانی ہے سنیاں دی، اسی تاں تو سرکار دا جھنڈا لینے۔ تے سرکار جدو مدینے وڑن لگے نا، نوکر آ کے سونیا کو جھنڈا ہوندا نا، میں وہ ڈنڈے تے لا کے تہاڈے اگے کے ٹردا تاکہ دورو دشدا محمد مصطفیٰ دے غلام ہونے پہ۔ اس بندے دس چھڑیا بھی یہ جھنڈا لا کے سرکار دے اگے ٹرنا محمد مصطفیٰ دے غلاماں دی۔ نوکر اگے ٹر دیا، بادشاہ پیچھے ٹر دیا، اس گھوڑی دے اگے جڑا آپ دی اونٹنی سی اگے اس کہا تھوڑے میں اگے ٹرنا تسی پیچھے لاؤ۔ سرکار فرمایا جھنڈا تے کونوں، پھر جھنڈا کیندا بڑھانی؟ اس اپنی پگڑی کھول کتاب اہل حدیثاں دی سیرت الرسول قاضی سلمان منصور پوری اہل حدیث اون دے وچ جملے لکھے جڑے میں تانوں دس رہا۔ انہاں کہ سونیا جھنڈا کوئی نہیں، سرکار فرمایا ہن کپڑا تے کوئی نہیں، انہاں کہ سونیا اپنی پگ نہ کھول لو۔ اس نے چٹی پگ بننی ہوئی سی، چٹی پگ بننی سی، چٹی پگ کھول کے اس نے جڑی اون دے کول تلوار سی، نیزا سی، اور لمبے لمبے ڈنڈے ہوندے نے، اس ایک سرا اوتے بنیا تے دوجا سرا تھلے بنیا، تھلے بن کے تھلو ڈنڈا پدیا تے اچا آواز کیتا تے ادو ہوا وگی تے مڑ پگڑی اڈی، وہ دور تک مڑ اوندا پھریرا لہرایا تے اگے اگے غلام جاندا پیا، پیچھے پیچھے محمد عربی تے صدیق اکبر جاندے پیا۔ جدو مدینے والے تے مڑ مدینے والے ویکھیا، انہاں مڑ جدو دوروں ویکھیا کھجوراں دے اوتے کھلو کے انہاں یار نو تکیا تو انہاں کہیا او جھنڈا لہراندا پیا تے سرکار اوندے پے۔ سرکار مدینے گئے، جدو مدینے گئے تے ہر کوئی آکھے ساڈے ال آؤ، ساڈے ال آؤ، ساڈا گھر لے لو، ساڈے ال آؤ، ساڈے ال آؤ۔ تے جڑا بادشاہ نے توبہ ہو میری، او سرکار واسطے کہ گھر بنا کے گیا سی، اس 1400 گھر بنائے تے دتے مولویاں نو تو دا کہہ بھی جڑا وچ سونا گھر ہے نا، اے گھر میرا ہے تے میں محمد مصطفیٰ واسطے بنا کے جاندا پیا، جس لے ہون تسی آکھنا کہ سونیا اے گھر تہاڈا غلام بنا کے تانوں گفٹ دے گیا ہے۔ او گھر ابو ایوب انصاری کول آیا، تو جب سرکار آئے نا مدینے تے سب نے کہا جی ساڈے ال آؤ، ساڈے ال آؤ، ساڈے ال آؤ۔ تو سرکار فرمایا اونٹنی نو چھڈ دیو، اونٹنی نو ناقتی مامورۃ من اللہ، اس نو اتو آرڈر آ چکے نے، تسی اس نو چھڈ دیو۔ پتہ نہیں بندیاں نو سمجھ آئیے کہ نہیں، جیڑی اونٹنی سرکار دے تھلے آ جاوے اللہ اس نو بھی آرڈر اپڑا چھڑدا ہے۔ فرمایا تسی اس نو چھوڑ دیو، اے اللہ کی طرفوں مامور ہے، اس نو آرڈر دے دے کہ کتھے جانا ہے تے آپ پہ جتھے جائے گی نا میں اوتھے ہی رہنا۔ تسی نہ رولا پاؤ ایدے جاؤ ایدے آؤ ایدے آؤ ایدے آؤ، میں کندے ال جاواں جدے لے گی میں اوتھے جانا ہے، تے اس نو رب دس چھڑیا کتھے جانا۔ انہاں اونٹنی چھڑ دتی تے اونٹنی ٹردی گئی، انہیں ٹردی ٹردی آ کے حضرت ابو ایوب انصاری دے گھر دے سامنے بہ گئی۔ جدو بیٹھی ہے نا، جدو بیٹھی ہے اس نے سٹاپ کیتا، رکی تے او غلام جس کا نام سی ابو لیلا او نیڑے ہویا،
سرکار فرماتے نے تیرا نام ابو لیلا ہے. میں ذمہ دار ہوں. سرکار فرمایا تیرا نام ابو لیلا ہے. وہ کہا جی میرا نام ابو لیلا ہے. دعا نے کہ میں پتہ لگ گیا. سرکار فرمایا سانو تیرے آن تو ڈھیر پہلے دا پتہ ہے. وہ خط کی دے جڑا تینوں بندہ ساڈا بیلی دے گیا ہے. وہ کہ سونے دعا نے کہ میں پتہ ہے. سرکار فرمایا سانو تو پتہ ہے. جنہیں پتہ نہیں لگتا میں کہ پتہ نہیں تو کنہ نہ مننا پتہ نہیں لگتا. جنہوں اسی مننے ہیں نا اس نو ساری کائنات دا پتہ ہے. تے پتہ اس دیتا ہے جس نے ساریاں شیاں بنائیاں نے. حضور نے فرمایا اور ریٹر لیا خط لیا. اس خط دیتا. سرکار نے خط کھولیا تو مڑ سرکار پڑھیا. میں پہلے دسیا بھی وہ کتنا وقت آڑا ہے جن دے لفظاں نو سرکار پڑھ دیا. وہ مڑ جدو پڑھے انہیں سرکار تے سرکار ہسن تے خوش ہون. اینڈ دتا مڑ لکھیا سونیا دعا کر رہا جی تہاڈا غلام توبہ ہو میری. سرکار نے جدو جملہ پڑھیا نا تو سرکار فرماندے نے ساڈا بڑا چنگا بیلی آئے, اچھا بھائی سی, اچھا دوست سی, اللہ تعالیٰ نے اتے رحمت فرمائے. اس گھر دے اندر محمد عربی نے قیام فرمایا. وہ گھر سی 2 منزلہ, ایک کمرہ تھلے سی تے ایک کمرہ اوپر سی. سرکار نے انہاں بندیاں ابو ایوب انصاری سنیا تسی اتے رہ پو تھلے اسی رہنے کہ تسی اچے رہو کہ اسی تھلے رہنا. سرکار فرمایا نہیں تسی اتے رہو میں تھلے رہنا. تسی اتے رہو میں تھلے رہنا. بھی بندیاں نے آنا وہ بار بار اتے جان کے تسی ڈسٹرب ہو گئے تسی فیملی سمیت اوپر شفٹ ہو جاؤ میں تھلے رہنا. سرکار تھلے رہے. چلو تھلے رہنا تے جدو سرکار تھلے رہے اس نے مدینے دے اندر چارپائیاں تے سون دا رواج نہ آیا. اے گلاں دون کسے بندے نہیں دسنیاں جڑیاں میں ہن دسدا. اس نے مدینے چارپائیاں تے سون دا رواج او بندے چارپائیاں تے سوندے او چارپائیاں تے نہ سوندے زمین تے سوندے. تے سرکار مکے چ عادت پہ چکی سی آپ نو چارپائی تے سون دی. آپ جدو دے گئے نا تو آپ نے فرمایا بھی چارپائی لے آؤ. تو ایک غلام آیا حضرت بریدہ حضرت اسد بن زرارہ. انہاں کہ سونیا میں چارپائی لے آؤں. سرکار فرمایا لے آؤ. وہ اپنے گھر گئے تے لوہے دی چارپائی لے کے آئے. کیڑی چارپائی؟ لوہے دی چارپائی لے کے آئے اور انہوں نے سرکار نو دتی. سرکار اس چارپائی تے ستے. سرکار اس چارپائی تے ادھر ویکھو آکو سبحان اللہ. سرکار اس چارپائی تے ستے. جو سرکار دا وصال ہو گیا نا سرکار دا وصال ہو گیا تو اس چارپائی نو صحابہ نے رکھی رکھیا. اس چارپائی نو صحابہ نے رکھی رکھیا اور اس چارپائی دے اتے اس مدینے والے اپنے مردے رکھ کے دفن کر دے. وہ چارپائی جڑی سرکار جس اتے سوندے آئے نا وہ چارپائی مدینے والا حضرت عائشہ کو خرید لے اور خرید کے انہوں نے مسیح تے اپنے پنڈ چ رکھ لی. کس واسطے کہ جدوں بھی کوئی مردہ سی نا وہ اس چارپائی تے رکھ کے کی کر دے آئے دفن کر دے آئے. بندیاں مڑ پوچھیا بھی اس چارپائی تے کیوں دفن کر دے؟ تو پرانی ہو سکتا ہے اس بڑیاں بڑیاں چارپائیاں ہوں. یہ تو سادی دی چارپائی ہے ودیاں ودیاں چارپائیاں موجود نہیں اس تے کیوں دفن کر دے ہو؟ تو انہاں کہ اس چارپائی نال محمد مصطفیٰ اور ہی لگے ہوئے. اور ساڈا ایمان کے عقیدہ ہے جس چارپائی نال ساڈا یار لگ جاوے جڑا اس دے نال بھی لگے گا اللہ تعالیٰ صدقے چارپائی دے اس نو جنت عطا فرما دے گا. صدقے چارپائی دے اللہ تعالیٰ اس نو کی عطا فرمائے گا؟ جنت. کیوں؟ اس نال محمد مصطفیٰ ٹچ ہوئے. سمجھ آؤندی پئی؟ انہوں نے وہ چارپائی حاصل کر لی. چارپائی دے اتے وہ اس طرح کر دے. سرکار سو گئے چارپائی دے اتے چارپائی منگا لی. وہ جڑے اتے گئے آئے نا یہ اسی اتلے گھر چرانے وہ ہونا آکھن بھی اسی سمجھے کس تھان تے تھلے تے سرکار نے ایک گھر دا قد دے دوجا حصے نال ستا رہے ایک جڑا ہے وہ ادھرلے پاسے کھلوتا رہے ستے نہیں. کس تو وہ فرماندے تھلے یار اسی اتے کیویں سائیں جاوی. وہ لوگ بڑے ادب والے آئے بڑی محبت والے آئے. انہوں نے وہ چارپائی جس محمد مصطفیٰ دے نال لگی سی نا اس چارپائی دی عزت کی تھی اور اس چارپائی نو خرید کے اس چارپائی نو ہمیشہ واسطے رکھیا اور اپنے مردیاں واسطے استعمال کر کے سانو ایک سبق دیتا ہے کہ جیڑی شے کسے چنگے دے نال لگ جاوے بندہ ان دے نال بھی لگے تے اللہ تعالیٰ برکتاں عطا فرما چھڑ دے. سرکار مسیح تے بے کے تقریر کر رہے اور ایک مائی آ گئی اور کہ سونے